کوئی عالم ہوئے گا تے کار ہوئے گا، کوئی پیر ہوئے گا تے کار ہوئے گا، کوئی جاگیردار ہوئے گا تے کار ہوئے گا، کوئی پیسے والا ہوئے گا تے کار ہوئے گا۔ اتے جن بھی جانا ہے چھوٹا بن کے جانا ہے۔ الحمدللہ رب العالمین، والصلاة والسلام على سید الرسل، على سید الرسل وخاتم الأنبیاء وخاتم الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين، أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى، سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين۔ سبحانك لا علم لنا، اللهم لا علم لنا، سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم۔ حضرت چلے معراج پر بلغ العلا بکمالہ، حضرت چلے معراج پر بلغ العلا بکمالہ، تاریکیاں سب مٹ گئیں، کشف الدجا بجمالہ، سب کام ان کے نیک ہیں، حسنت جمیع خصالہ، وہ درود ان کی آل پر، صلو علیہ وآلہ، یا رب صل وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم۔ مکرم المقام، واجب الاحترام، عزیز دوستو، بھائیو، بزرگوں، میرے سننے والی معززات، مطہرات، باعزت، باپردہ، باحیا اسلامی ماؤں اور بہنوں، وقت بھی زیادہ نہیں ہویا اور انشاءاللہ معراج مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے اس واقعے وچوں چند موٹے موٹے نقطے کڈ کے بغیر چینی تو تواڈے دینے نے اور انشاءاللہ تقریر ختم۔
تسی ماشاءاللہ سن دے ہی رہندے ہو، لیکن انشاءاللہ دعا کرو کہ گلا میرا چل جائے. ساتھی جانتے ہیں طبیعت خراب سی 2-3 دنوں تو. اگر گلا چل گیا اور تہاڈا ذوق ہویا تو میں تمہیں پہلے کہہ دیتا ہے مزہ نہ آئے تو پیسے ہن جڑے جڑے جاگ رہے ہو نا، جنوں اللہ نے زبان دیتی ہے وہ اللہ دے دیتے ہوئے جو بولے تے کہو ذرا سبحان اللہ. میں کہنا کہ اللہ جیڑا جیڑا تیری رضا لئی بلند آواز نال سبحان اللہ کہے تے اے ایویں خواب اندر کملی والے دا دیدار کرے جویں غار وچ ابو بکر نے کیتا. چل ایک دعا ہور دینا کہ اللہ جیڑا تیری رضا لئی ہاتھاں نو لہرا کے سبحان اللہ کہے ادوں تک موت نہ دیویں جدوں تک بیت اللہ دا طواف نصیب نہ ہوگا. چلو ایک دعا ہور دینا کہ اللہ جڑا ایویں ذوق نال سبحان اللہ کہے ادوں تک موت نہ دیویں جدوں تک سونے دا مدینہ نہ ویکھا ہے. عزیز دوستو، معراج کہندے نے بلندی نو. کنوں؟ بلندی. دنیا تے ہر انسان قربانی دے رہے ہیں. کوئی قربانی دے رہے ہے اولاد لئی، کوئی قربانی دے رہے ہے ماں باپ لئی، کوئی قربانی دے رہے ہے ویراں لئی، کوئی قربانی دے رہے ہے یاراں لئی، کوئی قربانی دے رہے ہے جاگیرداراں لئی، کوئی قربانی دے رہے ہے سرکاراں لئی. انج گل نہیں بننی یہ تمہید بھی تہاڈا یہ حال ہے تے اگے کی بننا. جدوں معراج شروع ہوگی میری توجہ تہاڈے لو ہٹ جانی اور میں چاہنا شروع کرن تو پہلا تہاڈی میرے وال ہو جائے. دنیا تے ہر انسان کی دے رہا ہے؟ بولو قربانی دے رہا ہے. کسے دی قربانی اولاد لئی، کسے دی قربانی ماں باپ لئی، کسے دی قربانی بہن بھائیاں لئی، کسے دی قربانی یاراں لئی، کسے دی قربانی جاگیرداراں لئی تے کسے دی قربانی سرکار لئی تے سرکار دی قربانی پروردگار لئی. تے جدوں بندہ کسے لئی قربانی دیندا ہے پھر ہر قربانی لین والا بندہ اپنی حیثیت دے مطابق صلہ دیندا ہے. تے میں کہا ربا میرے ناقص فہم دے مطابق کوئی کسے لئی اینیاں قربانیاں نہیں دیندا جنیاں قربانیاں میرے مصطفیٰ کریم نے تیرے لئی دتیاں نے. تے صلہ کی ملے گا؟ رب کہندا ہے صلہ جویں میرا کملی والا سب تو بے مثال ہے نا، اینو قربانی دا صلہ بھی میں سب تو بے مثال عطا کر. اے دیکھو اے عام الحزن دا سال ہے. حضور دی بیوی بھی فوت ہو گئی، محبت کرن والا چاچا بھی فوت ہو گیا. ادھر طائف دے سفر تو حضور واپس آئے دکھا نال چور نے تے اج ام ہانی دے گھر آرام کر رہے نے. تے میں کہا ربا تو ہی مرضیاں والا ہے، دسن تے آویں تے یوسف علیہ السلام دے حالات دس دیویں، دسن تے آئے قبر دے حالات دس دیویں، دسن تے آئے ابراہیم علیہ السلام دی ساری زندگی دس دیویں، نہ دسے اوپر انتظام ہو رہے ہیں تے تھلے آرام ہو رہے ہیں. تے رب کہندا جبریل وہ تک میرا سونا قربانیاں دے دے کے غم زدہ پہ ہے، جا نہ ذرا میرے سونے نو لیا نا. شروع تے تہاڈا منہ کرارا کر دیا پھر نہیں کہ سبحان اللہ نال نہیں گل. اللہ پاک نے سونے نو عرشاں تے بلایا ہے، اللہ پاک نے سونے نو عرشاں تے بلایا ہے، سب پردے ہٹا کے تے
دیدار کرایا ہے آقا نو لے جاون لئی جبریل امی آئے آقا نو لے جاون لئی جبریل امی آئے قدمانو چم چم کے سونے نو جگایا ہے قدمانو چم چم کے سونے نو جگایا ہے اللہ کہندے نے جبرائیل ذرا دنیا تے جانا اچھا ربا اے دس کیویں جاواں توجہ کرنا عقیدہ لے جا تاکہ تینوں کوئی گمراہ نہ کر سکے عقیدہ سن اللہ کہندے نے جبرائیل تیرے 600 نوری پر نے تے ذرا اپنے آپ نو چھوٹا کر پرانو کلوز کر تاکہ لوگاں نو پتہ لگ جائے کہ جبرائیل جڑا نوریاں دا سردار ہے آج میرے سونے نو لین پہ آ جاندا ہے مدنی مسجد غیور دوستا توجہ کرنا حضرت جبریل کہندے نے پروردگار اچھا تیرے سونے نو لین جانا ہے کیویں جاواں رب کہندا ہے چھوٹا بن کے جا کی بن کے جا کی بن کے جا کیوں کہ میں پوری کائنات دے اندر اپنے تو بعد جڑا سب تو بڑا بنایا ہے جڑا علم وچ بھی کامل ہے جڑا حسن وچ بھی کامل ہے جڑا جمال وچ کامل ہے جڑا کمال وچ کامل ہے جڑا کردار وچ کامل ہے جڑا اخلاق وچ کامل ہے انہوں میرا کملی والا کہندے نے کوئی عالم ہوئے گا تے کار ہوئے گا کوئی پیر ہوئے گا تے کار ہوئے گا کوئی جاگیردار ہوئے گا تے کار ہوئے گا کوئی پیسے والا ہوئے گا تے کار ہوئے گا اتے جن بھی جانا ہے چھوٹا بن کے جانا ہے حضور دے در تے جن بھی جانا ہے کیویں جانا ہے کیویں جانا ہے چھوٹا بن کے جانا ہے کیونکہ رب تو بعد سب تو بڑا کون ہے کہ وہ میرا کملی والا سبحان اللہ کیا تیرا منہ کرارا کرا ربا کیویں جاواں تے لے کے کیویں آواں میرا تصور اللہ کہندے نے جبرائیل نبی نے رات نو سفر کرنا ہوگے سواری دا جنتی ہونا ضروری ہے سواری پاویں معراج والی ہووے پاویں ہجرت والی ہووے فرق نہ ہے جڑا معراج دا ساتھی ہے وہ سواری لے کے آیا ہے جڑا ہجرت دا ساتھی ہے آپ سواری بن گیا ہے معراج دے ساتھی نو جبریل کہندے نے تے ہجرت دے ساتھی نو صدیق کہندے اچھا شان سیدنا صدیق اکبر نعرہ تکبیر اچھا ربا میں جاواں رب کہندا ہے جا توجہ کرنا ربا کی لے جاواں توجہ اللہ کہندے نے جبرائیل اگے جدوں بھی جانا ہے کچھ نہ کچھ لے کے جانا ہے آج کچھ لے کے نہیں جانا سب کچھ لے کے ہونا ہے آیا کاش تینوں سمجھ لگ گئی ہوئے میں عقیدہ بیان کر دوں اگے جدوں بھی جانا ہے
कुछ ना कुछ लेके जाना है ते आज कुछ लेके नहीं जाना, सब कुछ लेके आना है। भाई कमलिया इवें ते बिलाल मान नहीं करदा, आका कहंदे ने बिलाल जी आमना दे लाल आ ना जरा अचाड़े बैतुल्ला दी छत ते बैतुल्ला दी छत ते चढ़ ते बिलाल चौड़ा हो रहा है। मैं कहा बिलाल तुम ही? वो कहता क्यों ना हो, निस्बता ते मान ही बड़ा है, क्योंकि ना मैं से न पा सिरसाई तेना मैं तोला तेना ते हुण गल रतियां ते आई, रत्ती हुआ हटिया तुल्ला मैं ते ओ भी पूरी माई, रत्ती भी मैं तद हो जद हो सी फजल इलाही, फजल जिदे बारे मेरा कीदा तेरा कीदा के फजल रब्बुल उला और क्या जिंदा कीदा कि मैनू कमली वाला चाहिए। अल्लाह दी कसम है एक पासे सदारता होवन वजारता होवन दौलता होवन पैसा होवे सरदारियां होवन चौधरा होवन वडेरा कन होवे पूरी कायनात सोना होवे चांदी होवे मैनू कोई खावे। एक पासे कायनात है दूजे पासे मुस्तफा दी जात है। मैं कहां मैनू कायनात नहीं चाहिए, मैनू मुस्तफा दी जात चाहिए। मैं अगे बढ़ के कहना चाहना वा एक पासे मेरे नबी दे नाल ने ते दूजे पासे पूरी कायनात है। अल्लाह दी कसम है मैं कायनात ठुकरावा सोने दे नाल सीने लावा ते तेरा अकीदा बनावा के फजल रब्बुल उला और क्या चाहिए मिल गए मुस्तफा और क्या चाहिए सारे बोलो मिल गए।
लगता तुसी ज्यादा थके हुए में गल नहीं बननी, मिल गए मुस्तफा और क्या चाहिए। मैं तेरा कीता बना रहा, बोलना जरा, मिल गए मुस्तफा और क्या। दामने मुस्तफा जिनके हाथों में है, दामने मुस्तफा जिनके हाथों में है, उनको रोज़े जज़ा और क्या। अच्छा जिब्रील, हुण तेनू सुभान अल्लाह का इंज दा नुक्ता देवां जान तक तेरा सुरूर ही ना मुके। अच्छा रब्बा किवें उठावां, आवाज़ां मारां? रब कहंदा मैं रब हां, खालक हां, मालिक हां, मार भी सकना वां, कदे मारी है? वो कदे मैं अपने सोहणे नूं आवाज़ां मारियां ना लिया रब्बा नहीं। अच्छा रब्बा तू गल किवें करना है? अल्लाह कहंदे ने जिब्राईल ये गल तू चंगी तरह जानना है, जदों भी मैं सोने नाल गल्लां करनियां हुंदियां ने, मैं अपने प्यारे दा नाम नहीं लैंदा। कदे यासीन कहना वा, कदे मैं मुज़म्मिल कहना वा, कदे मैं मुदस्सिर कहना वा, कदे ताहा कहना वा। नाना मदनी मस्जिद ग़यूर दोस्ता, रब कहता जिब्राईल मेरा सोना, मैं मुझे अदा विच सोना लगदा है, मैं वाजा मार लेना वा। जाना जा जिब्राईल मेरे सोने कोल जाना, तवज्जो करना है मेरे परवरदिगार। अच्छा रब्बा जावां हुण की लै जाना? ले जाना तो कुछ नहीं, सब कुछ ले आना है। गल सुन, इत्थे एक नुकता अल्लाह ने मेरे देन च पाता है, जो सुभान अल्लाह कंजूसी ना करो तो दे दिया की याद। जिब्राईल तेरा काम में कुरान ले जाना, फर्क इन्ना है अगे कुरान उत्तों थल्ले लेके आना है, अज थल्लों उत्ते लेके जाना है। जिब्राईल तेरा काम में सूरतां ले जाना, गल सुन तवज्जो करना, तेरा काम में सूरतां ले जाना। कदे तू मुज़म्मिल ले जाना है, कदे तू मुदस्सिर ले जाना है, कदे ताहा ले जाना है, कदे यासीन ले जाना है। जिब्राईल तेरा काम में सूरतां ले जाना, फर्क इन्ना है 114 सूरतां उतों थल्ले आईयां ने, ते एक अलग सूरत है अल्लाह ने वो सूरत इंजदी बनाई है। उलमा कोल जाना, अल्लाह ने बकरा नो गिलाफ अंदर नहीं लपेटिया, आले इमरान नो गुलाफ अंदर नहीं लपेटिया। 114 सूरतां रेशम दे कपड़े विच नहीं लपेटिया, एक सूरत अल्लाह ने इंज दी बनाई है। जिन्हों रब ने ना जन्नत दे रेशमी लिबास लपेट के कले है, जा मेरे सोने को ले जा। अच्छा रब्बा तेरा नबी है, सब तो शाना वाला है। जिब्रील दा भी अकीदा है कि सब तो शाना वाला मेरा नबी है, सब तो शाना वाला, क्योंकि सब तो आला मकाम वाला ते शान वाला मेरा नबी। फख्र करया कर, साडी किस्मत लकी हो गई, मदनी हो गई, मक्की हो गई, सानू मिलया हसनैन दा नाना, साडी जन्नत पक्की हो गई। एवें दी गल नहीं, अजमता वाली गल है। तवज्जो करना जिब्राईल, दसना किवें जाना है, किवें जाना है। अल्लाह कहंदे ने जिब्राईल तेनू मैं लब दिते ने नूर दे पैर चुम हुजूर दे।
اور ایویں رولا پا رہے نور بشرا میرے کو سن ذرا سبحان اللہ کہہ ذرا تینوں میں لب دیتے نے نور دے پیر چوم حضور دے وائی کملیا جتے نوریاں دے مقام دی انتہا ہندی ہے وہ تے میرے سونے دے مقام دی ابتدا ہندی ہے اللہ واجہ میں نہیں مارنیاں لب رکھنے نے ہاں جبرائیل جانا ذرا مزے لے جبریل آ رہا ہے جبریل آیا ہے آ کے نہ لب رکھے حضور دیاں تلیاں جڑا تم ہی کہنا ہے میں تلیاں نبی دیاں چمدا جدا جدا دل کردا ہے او کو سبحان اللہ او میں تلیاں نبی دیاں چمدا جے میں ہوندا خاک مدینے دی میں تلیاں نبی دیاں چمدا جے میں ہوندا خاک مدینے دی میں راواں مل مل بیندا او میں راواں مل مل بیندا جے میں ہوندا خاک مدینے دی میں تلیاں نبی دیاں چمدا جبریل آئے تے لب رکھے میرے نبی دیاں تلیاں تے اچھا ہوں توجہ میرے بات بس اپنا اپنا ذوق ہوندہ ہے بابے لحاظ دا سب تو وکھرا ذوق تسی میرے حال توجہ رکھا کرو اللہ پاک انہوں نے صحت دے تاندر ایک ادھا انجدہ ہونا چاہیے تھا تھوڑی نیند نہیں آندی توان اچھی کو ذرا سبحان اللہ اچھا لب رکھے رکھے حضور اٹھ گیا پر جبریل نہیں اٹھے میں کہا جبرائیل ذرا اکھاں کھولنا تے جبریل کہندے نے نہ جنت کی کلیوں میں دیکھا مزہ جو محمد کی تلیوں میں دیکھا عرض کی تھی جبریل سونے نو آکے چلو آقا چلیے پیام آ گیا ہے سواری لئی درد برا آیا تے واگاں پڑھن لئی غلام آ گیا ہے جاگ ساج پہنچے میں آقا پیارے کھڑے سن نبی انتظارات سارے تے جبریل نبیانو اعلان کیتا صفا ٹھیک کر لو امام آ گیا ہے سارے نبی پیچھے نے میرا نبی مسلح دے میرا نبی مسلح دے ساری کائنات یہ منظر تک رہی ہے تے سارے نبی حضرت یوسف دا دیدار کر رہے ہیں شاعر کے اندر ویلا ملن دا آیا ہے اوے ویلا ملن دا آیا ہے رب نے آج یار بلایا ہے نہیں کنجوسی نہ کرو رب نے عرشات آج یار بلایا ہے رب نے عرشات آج یار بلایا ہے اور کوئی نور دا باڑا ہے کوئی نور دا باڑا ہے براق دے جو بیٹھا کونین دا لاڑا ہے براق دے جو بیٹھا کونین دا لاڑا ہے رانا شاہ صاحب چھڑیا زمانے نو چھڑیا جڑا تیرے فرقیاں چھپاوے انہوں آکھیا کر کہ چھڑیا زمانے نو وہ تیرا ایمان کھوے
فلانا انج کہندا ہے فلانا انج کہندا ہے آ میں تیرا کیتا بنا دیواں تو ایو ہی گل کرنی ہے کہ چھڈ یار زمانے نو یوسف خود ویکھے وے حسنین دے نانے نو یوسف خود ویکھے وے حسنین دے نانے نو. اچھا جبریل کیویں آیا ہے کیونکہ دکھیے دی گل دکھیا جانے تے سکھیے نو کی خبراں او یار جنا دے موت نے مارے او تک تک روون قبراں. سونے ہو چلیے. اچھا ہن توجہ کر حضور علیہ السلام جبریل علیہ السلام نے نال لیا سب تو پہلے ہویا شک صدر حتیم دے اندر لٹایا گیا. ہن میرے نبی دی طاقت دیکھنا ذرا بندے دا آپریشن ہو جائے نا تو ڈاکٹر کہندے نے 4 مہینے ہلنا نہیں تو تسی بھی ادھا گھنٹہ بعد نہیں ہلنا. کچھ کو ذرا سبحان. بندے دا آپریشن ہو جائے تو ڈاکٹر کی کہندے نے 4 مہینے بیڈ ریسٹ. تو میرے نبی دے ادھر آپریشن ہوئے. اچھا وہ سائنس والے وہ جڑے ساڈے نال لڑدے سی نا وہ کہندے جی یہ نہیں ہو سکتا ہے مولویاں نے گلاں بنائیاں نے کہ حضور دا شک صدر ہو گیا اور جہاں دل دا آپریشن ہو جائے وہ بندہ سفر کر سکتا ہے. تے اج آپ بائی پاس کر کے کہندے نے یار سچی گل ہے محمد بھی سچا ہے تے دین بھی سچا ہے کہ دل کڈ کے سائڈ تے کر لیا تے وچوں آپریشن کر رہا بندہ بے ہوش کر کے دل کڈ لیا تے اج منن تے مجبور ہو گئے کہ نبی بھی سچا ہے تے اے دی ہر گل بات بھی شک صدر ہویا. تے جبریل علیہ السلام نے کیا سونے آؤ نا ذرا سواری تے آؤ تے ہن نبوت دا پار اے تے ابو بکر ہی برداشت کر سکتا ہے. ہن جدو آئے نا میرے نبی براق تے براق ہلن لگ گئی جویں زبان حال دے نال اللہ نال گلاں کر کے کہندی ہے اے میرے پروردگار میں جنت دی سواریاں میں بڑی عاجز ہاں پر میرا دی کر دے میں تھوڑی جئی شوخی مارا. آج میرے اوپر کون آ گیا ہے جی کر دے تھوڑی جئی شوخی مارا. رب کہندا ہے اے ویکھ لئی بھی تیرے تے سوار کون ہے تے مار لے پر ذرا دھیان نال تے سواری فخر کر رہی ہے مدنی مسجد غیور دوستا جملہ دینا سبحان اللہ پوری کر. جس سواری تے نبی بیٹھے او ساریاں سواریاں چو اگے لنگ جاندی ہے پاویں سواری ہجرت دی رات والی ہووے پاویں براق ہووے پاویں حلیمہ دی ہووے جدے تے نبی بیٹھ جائے او سواری ساریاں چو اگے ایویں تے نہیں ابو بکر سب تو اگے لنگ گیا کیونکہ ایسا ہے حبدار صداقت دے ایسا ہے حبدار صداقت دے صدیق دا بڑا احسان ہے تے جدا لقب فاروق اعظم ہے ہر محفل وچ ذیشان ہے تے جس دین تو سب کچھ وار دیتا ہے اس شخص دا نام مسلمان ہے جڑا نام علی تو سڑدا ہے ساڈی نظر دے وچ بے ایمان. اچھا ہن میرے آقا سواری تے سوار ہوئے جدو میرے نبی نو گل یاد آ گئی زم زم دے پانی دے نال دھوتا گیا میرے نبی دا دل. علماء نے لکھے ہے
کہ جنت دے پانی نالوں زمزم دا پانی زیادہ عظمتاں والا ہے۔ کیوں؟ میرے نبی نو لے جان لئی ہر چیز آسمانہ تو آئی ہے تے پانی نہیں آیا۔ پانی زمزم دا پانی۔ ایک وقت نہ صحابہ بیٹھے نے تے حضور پانی پی رہے نے تے ساریاں دی نظریں کملی والے والے۔ کیوں؟ کاش حضور دا جھوٹا سانو مل جائے تے جنوں مل گیا او دے تے جہنم دی آگ حرام ہو گئی۔ سارے تکی جا رہے ہیں۔ حضور نے پیتا تے تھوڑا جہا بچایا تے بلال نو بلایا تے فرمایا بلال جی آمنہ دل حضور مینوں لگ رہا سی اج مینوں ہی لبنا ہے، پر میں نہیں تینوں نہیں لبنا، اج تینوں آقا جان جی جاند ہے میں تواڈا مائے مستعمل استعمال کراں، پتہ نہیں کیڑا اللہ والا آ گیا ہے، میں زمزم دا نام لیا ہے تے میرے دماغ اندر ایک نقطہ آ گیا ہے، سبحان اللہ دے نقطہ دیواں۔ میرے نبی پانی پیویں، ابو بکر میرے نبی وال تھکے، عمر میرے نبی وال تھکے، عثمان میرے نبی وال تھکے، علی میرے نبی وال تھکے، میرے نبی پانی پیویں سارے نبی وال ویکھیں، عائشہ پانی پیوے نبی عائشہ وال ویکھے، میرے نبی تکبیر، تاجدار ختم نبوت، شان محمد مصطفیٰ، عفت امی عائشہ صدیقہ، عفت امی عائشہ صدیقہ، شان امی عائشہ صدیقہ، نعرہ تکبیر۔ بلال آ گیا، سونے کی کر پیلا؟ فرمایا نہیں، وہ کوئی ماڑے بھی تے آنے نے نا، میں پانی پینا کدے میں ابو بکر نو دینا، کدے عمر نو دینا، کدے عثمان علی طلحہ زبیر نو دینا، کدے سعد سعید نو دینا، پر بلال انج دیاں نے بھی تے آونا ہے، پاویں ماڑے ہونے نے پر عقیدہ رکھن گے کہ لوگوں کو تو دنیا میں لاکھوں کی سہارے ہیں، ہم کو یہی کافی ہے کہ سرکار ہمارے۔ جنوں مان ہے نا کملی والے دے نبی ہون تے او بولیا کرو نبی دے حق وچ، اج تسی بولنا نبی دے حق وچ تے کل کملی والے نے بولنا تواڈے حق وچ۔ ترا ایک آ رہا ہے، کون ہے جی؟ میں موسیٰ علیہ السلام دا امتی، فرشتیاں نے کہنا ذرا سائڈ تے ہو۔ تو کون ہے جی؟ میں عیسیٰ علیہ السلام دا امتی، ذرا سائڈ تے ہو۔ تو کون ہے جی؟ میں ابراہیم علیہ السلام دا امتی، ذرا سائڈ تے ہو۔ تو کون ہے بھائی؟ میں محمدی ہاں۔ فرشتیاں نے کہنا بھائی تو لنگ جا، تو ڈاڈا ہے، تیریاں نسبتاں ڈاڈیاں نے، ڈر لگدا ہے کتے پھڑے نہ جائیے، تو لنگ جا۔ توجہ کرنا، سارے صحابہ تک رہنے، میرے آقا کہندا نا بلال میرے امتیاں نے بھی تے آنا ہے، جنہ حسرتاں کرنیاں نے، کاش ساڈا کاروبار مال اولاد سب کن لے لیا جائے، پر ایک باری نبی دا دیدار ہو جائے، انہاں امتیاں دا دل کرے گا اسی نبی دا جھوٹا پیے، یہ سارا پانی ذرا زمزم دے کنویں وچ پانا، تاکہ جیڑا بھی جائے تے پانی پیوے تے جدوں واپس آئے گناہاں تو بھی پاک ہوئے تے بیماریاں تو بھی پاک ہوئے، تے نالے کہے میں حضور دا جھوٹا پی کے آیا، اے زمزم دا پانی ہے۔ نہیں اینی چلو پھر مکا دینے پھر کتے سے نہیں، ہن میں اگے جانا، اینی تسی لگدا بہتے تھکے پیو بھائی، گج وج کے سبحان اللہ۔ اے زمزم دا پانی ہے، میں تینوں عقیدہ دے رہا، توجہ کرنا، اللہ دی قسم ہے پوری کائنات اندر سب تو اعلیٰ بالا شان والا رتبے والا مقام والا
والا عظمتاں والا رفعتاں والا بلندیاں والا ہی کوئی ہے جنہوں میرا کملی والا کہندے نے ایسے تو ایک پیر بولے کوئی مثال نہیں ڈولن دی کوئی مثال نہیں ڈولن دی چپ کر مہر علی اوے تجا نہیں بولن دی سونے چلیے چل تنو ہور اگے لے چاہاں حضور علیہ السلام پہنچے مسجد اقصی دے اندر نبی سارے انتظار کر رہے نے جدو حضور آئے تو سارے نا ایویں کر کے تک دے رہ گئے حضور علیہ السلام نے امامت کروائی تو حضور جان لگے میرا تصور رب کہندہ نبیو کی حال ہے تہاڈا تے سارے نبی کہندے نے پروردگار بس سرکار تھوڑا جہاں موقع مل جائے ساڈا جی چاہتا ہے اسی تک دے رہیے ایسے تو میں کہنا نہ دن نہ مہینے تے نہ سال تے مکنی اے آمینہ گل حشر نو تیرے لال تے مکنی کیونکہ یوسف جے ہنسی سارے جد دید نو سکھ دینے حضرت اے حسینہ دی او دی چال تے مکنی میرے نبی جا رہے ہیں راستے دے اندر بہت کچھ دیکھا انشاءاللہ وہ دیتے جمعہ ہوئے گا جا رہے ہیں سدرت المنتہا تے پہنچے جدو تے پہنچے نا جبریل کہندے نے سونے ہو پھر اللہ حافظ ہن اے دے تو اچا مقام مصطفیٰ تانوں کیویں سناواں تے تہاڈی سبحان اللہ وہ ایک بندہ کتے چلا گیا مہمان تے او تانوں پتہ انہاں دتی لسی اج کل دی لسی پھر ہے وہ جناب کوئی چھٹاکی لسی تے 3 پا پانی انہیں رکھی کوئی 2 گلاں کیتی انہیں لسی وال ویکھیا کہندا یار تھکیا تے میں بھی بڑا سا پر لگدا تہاڈی لسی تے میرے نال بھی تھکی تے تسی سارے لگدا تھکے ہو جڑے جاگ رہے ہو کو ذرا سبحان اللہ جبریل کہندے نے سونے اس تو اگے میں نہیں جانا یہ کون ہے جبریل ہے نوریاں دا سردار کون ہے نوریاں دا سردار تو میرا نبی ہے پوری کائنات دے انسانہ دا سردار جبریل انج کر کے سونے میں اگے نہیں جاؤں کیوں گیا نا تو میرے پر جل جان گے میرا تصور رب کہندا ہے سونے تک لے ذرا مقام تو میں تینوں کتھے لے کے آیا ہاں وہ کہندے نے مینوں مٹا دینا نعوذ باللہ نقل کفر نباشت تے انہاں نوں تک ذرا پوری کائنات دے علماء تھلے جگیردار تھلے پیسے والے تھلے چودھری تھلے نانا ساری کائنات تھلے میرے نبی دی بلے بلے تے جبریل کہندے نے آقا جان جب میں قدم بھی اٹھایا پر جل جان گے میرا تصور آقا کہندے نے جبرائیل جی ایویں ہی کرنا سی مینوں اوتھے دس دیندا میں ابو بکر نو نال لے آوندا ابو بکر راستے وچ نہیں چھڈدا مکہ تک لے مارا کھادیاں پر میرے نبی دا ساتھ نہیں چھڈیا بدر پڑھ لے میرے نبی دا ساتھ نہیں چھڈیا احد پڑھ لے میرے نبی دا ساتھ نہیں چھڈیا حنین پڑھ لے میرے نبی دا ساتھ نہیں چھڈیا خندق پڑھ لے میرے نبی دا ساتھ نہیں چھڈیا خیبر پڑھ لے میرے نبی دا ساتھ نہیں چھڈیا نانا اکھاں بند کر کے تکنا ابو بکر غار وچ بھی نال اج مزار وچ بھی نال جبریل علیہ السلام انہیں نے شیر دی فرمائش کرتی پڑھ دی کو ذرا سبحان سونے دے مدینے وچ
विच कदम दे ताले लई महबूब दे यारां ने आशिक है जे सोने दा कुरान नू पढ़िया कर कुरान विच नातां दे उनवान हज़ारां ने। अच्छा रब कहना जबरील तू सैड ते हो मैं जाना ते मेरा सोना जान क्योंकि मकाम मुस्तफा क्या है मोहम्मद दा खुदा जाने। ना लड़िया कर हाथ बन के कहना फिर क्या बिच ना पिया कर नफरतां दी गल ना करया कर। मकाम मुस्तफा क्या है मोहम्मद दा खुदा जाने। खुदा की अज़मत क्या है मोहम्मद मुस्तफा जाने। जिबरील अस्सलाम शेर छड़ रहे हैं रब कहंदा सुनियो नूर दे 70,000 पर्दे रब ने हटाए ते फरिश्तियां नू कीता सैड सैड ते हामली ने अर्श 8 फरिश्ते वो भी इंज करके वेंदे ने कौन आ रहे हैं वो तक रहे ने कौन आया जिदे आया बहारा मुस्कुरा पैया खिले ने फल ते कलियां हजारा चुरा पैया खड़े सलमा ताज़र सारे नबी अक़सा दी मस्जिद विच इमामुल अंबिया आए कतारा मुस्कुरा पैया। पर्दे हटे ते हुण जरा तक वो जेड़ा होवे साडा कोई बंदा बीमार हो जाए ना या दुखी बड़ा रहन लग जाए तो लोकी कहंदे ने इहनूं मरी लै जाओ। किथे लै जाओ जाओ ना कह ते दिओ किथे लै जाओ इहनूं कश्मीर लै जाओ। तो जदों रब ने देखा ना मेरा सोहना गमज़दा है तो रब कहंदा जिबरील जा मेरे सोहने नूं अरशां ते लै आ। हुण जरा तक एक पासे परवरदिगार है दूजे पासे मेरी सरकार है। रब सोने नू वेंदा ते सोना रब नू वेंदा। अल्लाह कहंदे ने मेरे सोने दसना तोहफा की लेके आया है ऐ मेरे परवरदिगार। मैं मस्जिद दुनिया दे अंदर मंजर तके जमीन तो लेके आसमान तक मशरक तो लेके मगरब तक शुमाल तो लेके जुनूब तक पूरी कायनात दे अंदर मैं नजरां दौड़ाइयां ने पर है मेरे परवरदिगार मैं की लेके आना जिहड़ी शै भी तक नवा रब्बा तेरी है। मैं सोचा मैं अपने रब नू तोहफा की देवांगा फिर मैं सोचा रब कोल आसमान भी है जमीन भी है सूरज है सितारे हैं नबी हैं वली हैं कुतबे नबदाल लैलो नहारे हर किस्म दा अशजार बहार। मैं क्या परवरदिगार सिर्फ इको चीज लैके आया वां जेड़ी मेरे अल्लाह कोल कोई नहीं जेड़ी शै ना होवे तोहफा दईए अगला ज्यादा लुत्फ नाल लैंदा है। अच्छा सोने मैं ते दिलां दे हाल भी जानना वा जरा जुबानी दस की ले आया है रब्बे करीम मैं आजिज़ी लेके आया वा
अत्तहियातु लिल्लाहि वस्सलावातु वत्तय्यिबातु। ऐ मेरे परवरदिगार, हर किस्म दी कौली बदनी माली इबादत तेरे लई जिदा नचोड़ आजजी बनदी है। ते मैं कहना वा इन्ना सलाती व नुसुकी व महयाया व ममाती लिल्लाहि रब्बिल आलमीन। मैं आजिज़ी लेके आवा, अल्लाह कहंदे ने सोनिया अच्छा तोहफे तो मैं भी तेनू देने ने, पहले सुना की हाल है। और क्यों गमज़दा रहना है, क्यों परेशान रहना है? तेनू पता नहीं मैं रब तेरे नाल है। रब्बा मैनू पता है मैनू तू रब्बा तू हर थां ते मेरे नाल, हर जगह ते मेरे नाल है। ते दुखी क्यों रहना है? रब्बा इस करके रहना ताकि लोगों को पता लग जाए रहमान हो रहे ते इंसान हो रहे। इंसान है ना रब्बा, दुख आ ही जाता है जदों आप मारन वाले अपने होण, ताने देन वाले अपने होण ते रब्बा दुख आ ही जाता है। अच्छा सोने गल्लां होंदियां रहणगियां, हुण जरा मेरे तो भी तोहफा लै लेना। हुण वो तोहफा तुहानू भी दे दईए, फिर जेड़े जेड़े लैना चाहते को जरा सुभान अल्लाह। बस 2 मिनट च गल मुका देने, इत्थों जुमे नूं शुरू कर लांगे। रब कहंदा है मेरे अल्लों तोहफा, अल्लाह ने सब तो पहले क्या सोने जरा कान कर तेनों एक तोहफा दें ते अपनी उम्मत नूं जाके दस दें, जेड़ा रिश्ते जोड़ेगा मैं रब नूं जन्नत अता करा। ये मेराज दा तोहफा है, इनू हल्का नहीं लेना। ते अज फिर मेराज सुनन दा मतलब तो ये है ना कि असी कमली वाले दी गल भी मन्नीए। मनोगे ना भाई? जेड़े जेड़े रिश्तेदारां नाल नाराज हो सुलह कर लो, हुजूर दे आखे लग जाओ, यही तो मतलब है। हुजूर ने फरमाया जेड़ा तुहाडा उम्मती रिश्ते जोड़ेगा ना मैं रब नूं की अता करांगा? जन्नत। ते दूजा तोहफा रब ने कहा ले 50 नमाज़ां ने हुण लैके आ रहे हैं अगे मूसा अलैहिस्सलाम। अच्छा हुण असल दे अंदर रब चाहता तो पहले ही 5 दिन दा, रब नूं भी पता सी इन्हां 5 मस्सां पढ़नियां। रब ने 50 दित्तियां क्यों? क्योंकि एक वो टाइम है मूसा अलैहिस्सलाम रब नूं कह रहे ने रब्बा दीदार ही करा दे। थक गए हो, उची को जरा सुभान अल्लाह। अल्लाह दीदार ही करा दे। अल्लाह ने कहा नहीं तू कर नहीं सकता, तू मेरा दीदार नहीं कर सकता। अच्छा अल्लाह मैं कोशिश तो करांगा ना। अल्लाह कहते हैं चलो मैं अपने हुस्नो जमाल दा करोड़ दर्जे लगा लो, ओदा एक हिस्सा पहाड़ां ते सुट दा, जे सह गया तो चलो अगली गल फिर बाद। कुरान कहता वखर्रा मूसा साइका, तजल्लियां आईयां मूसा अलैहिस्सलाम बेहोश हो गए ने। अज मेराज दी रात है, मूसा अलैहिस्सलाम तक रहे ने किन्नियां शाना वाले, कदी आ रहे हैं कदी जा रहे हैं, कदी आ रहे हैं कदी जा रहे हैं। मैं ते एक बारी भी दीदार ना कर सके ते मेरा सोना बार बार अल्लाह दा दीदार कर रहे। अच्छा नमाज मिली तोहफे दे अंदर, तेरे कोल नमाज दा टाइम नहीं। ये तोहफा है मेरे अल्लों तुहानू तोहफा है। मुस्कुरा के को जरा सुभान अल्लाह। मुस्कुरा के मैं इस करके किया मैं अल्लाह जेड़ा बंदा भी मुस्कुरा के सुभान अल्लाह कवे एदे नेड़े पूरी जिंदगी कदे दुख ना आवे, हमेशा मुस्कुरांदा ही रहे। तेरे कोल नमाज दा टाइम नहीं ना वक्त वजा अज टाइम जदों टाइम वाले कुछ टाइम लिया बात कर से क्या अज टाइम तेनों टाइम दिता है रब अपने किते। रब दे घर में
الحمدللہ رب العالمین۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم وصلی علیہ یا ارحم الراحمین یا ارحم الراحمین یا ارحم الراحمین یا ذا الجلال والاکرام و الہکم الہ واحد لا الہ الا هو الرحمن الرحیم۔ پروردگار عالم، اس محفل پاک میں جتنے بھائیوں نے تعاون کیا، دعائیں کی، اے اللہ ہمارا ساتھ دیا، سب کو اپنی شیان شان اجر عظیم نصیب فرما۔ اے اللہ ان تمام کی اولادوں میں حفاظ علماء پیدا فرما، اولیاء اللہ پیدا فرما۔ اے اللہ